15 وار نے کیتے نا 16واں وار کرن لگا تے امام علی مقام نو پتہ چل گیا میرا آخری ٹائم آ گیا ہے. آپ نے کربلا دی تپتی ریت سجدے دے دوران ہاتھ رکھیا تے زمین نو آکھیا نیویں ہو جا. زمین کہندی ہے حسین کیوں نیویں ہوواں؟ رو کے فرمایا میری بہن نہ مینوں ویکھے، میری بہن مینوں ذبح ہوندیاں نہ ویکھے. اوے بہناں اپنے ویراں دے صدمے نہیں جے برداشت کر سکدیاں. خدا دی قسم ہے بھائی بھائی حالے گھڑیاں پہ ویکھدے ہوندے نے تے بہناں اپنے پیو کول پہنچ جاندیاں نے، اپنے باپ نو آ کے کہندیاں نے ویر نہیں آیا میں آ گئی ہوں. بابا مینوں پتہ چلیا تو بیمار ہو جائے، بابا تینوں پتہ چلیا تو دکھی سے، میرے کولوں تیرا دکھ برداشت نہیں کیتا گیا. او جڑے بندے اپنے پتراں دیاں دعاواں منگواندے ہو، مولوی صاحب دعا کرو اللہ مینوں پتر دے دے، پیر صاحب دعا کرو اللہ مینوں پتر دے دے، شاہ صاحب دعا کرو اللہ مینوں بیٹا دے دے. ایسے اپنے بھائیاں نو آکھنا چاہنا وا کدے رب توفیق دے نا تے اپنی بیٹی واسطے بھی دعا کروایا کر کہ اللہ مینوں بیٹی دے، اللہ مینوں بیٹی دے. او تیرے مرن دی دیر ہے تیرے پتر تیری جائیداد دے وارث بنن گے تے تیریاں دھیاں تیری چار پائی دیاں وارث بن جان گیا. تے میاں صاحب کہندے نے دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جا گیراں دکھ سیون تے کچھ نہ کیون اے دھیاں دیاں تقدیراں. زمین نیویں ہوئی، سیدہ زینب نو نظر نہ آیا ویر تے زینب زمین نو کہندی ہے اگر او علی اصغر تے علی اکبر دا باپ ہے نا تے میں بھی اونوں محمد دی ماں ہاں، ذرا اچھی ہو جا میں اپنے ویر نو ویکھاں کیویں نانے دے دین دی خاطر قربانی پیا دیندا ہے. میرے بھائیو زمین اچھی ہوئی. حسین کہندے نے کدے میں کہنا نیویں ہو تو نیویں ہونی ہے کدے اچھی ہونی ہے. زمین بولی آدھی حسین تیری مننا یا تیری بہن دی مننا او کہندی ہے اچھی ہو تو کہنا نیویں ہو. رو کے آکھیا چلو ادھی من لے جنہیں یزید دے دربار وچ آ کے نانے محمد دے دین دے پرچم بلند کرنے. اوے میں کربلا گیا ہاں، میں علی اصغر دا مزار عراق دے اندر ویکھ کے آیا، میں مولا علی دے دربار ویکھ کے آیا. اج بھی او جگہ نیویں ہے جتھے حسین شہید ہوئے اور او جگہ اج بھی اچھی ہے جتھے سیدہ زینب دا خیمہ لگیا ہویا سی. اوے میرے بھائیو وار پیا کردا ہے ذرا کلیجیاں تے ہاتھ رکھے ہونا. اے جملہ میں کسے پتھر اگے پڑھ دیاں تے پڑھ جائے. وار پیا کردا ہے تے سیدہ زینب پیاں ویکھدیاں نے تے بی بی فضہ نو بلا کے کہندیاں نے بی بی آ نا ویکھنا میرا ویر کیویں نانے دے دین دی خاطر پیا قربانیاں دیندا ہے. اے میرا او حسین ہے. اے مدینے دے قصائیاں کول جاندا سی، انہاں نو جا کے آکھدا سی کہ جانور دی گردن تے چھری چلان تو پہلے انہوں پانی پلانا. اے اج میرا ویر پانی پیتے بغیر کیویں پیا ذبح ہوندا ہے. ویکھنا میرا ویر کیویں پیا شہید ہوندا ہے. او لکھ رنج دیاں وچ مر ویر ونجاں نہیں رکدیاں امڑی جائیاں لگ لگ دم خون نو کشش ویندی میں 100 بھیڑاں ازمائیاں. او 3 بھیڑاں وچ کربل دے نہیں ویر دی لاش تے آیاں لگ پابندیاں گئیاں خیمیاں وچ نہیں آیاں زارا جائیاں. آ پچھ کربل دی دھرتی تو جتنا مڑا مجمع ہے میں اپیل پیا کردا بار بار سارے بھائی میرے نال مل کے مان لو آج اس ڈائری دے اندر تہاڈا نام آئے گا تے میرا بھی آئے گا تے امام علی مقام خوش ہون گے. میرے ویرو پڑھو نا آ پوچھ کر بلدی دھرتی تو کنایان کے خیمے لائے نے اے عام مسافر اے شہر مدینیوں آئے نے
عام مسافر نہ سمجھی حیدر دی خاص نشانی ہے جڑا چلیا لین نو پانی ہے اللہ تو انہوں زبانہ عطا فرمائیاں اے سرداریاں مہنگیاں کپڑیاں نال نہیں جے ملنیاں سرداریاں سونیاں جتیاں نال نہیں جے ملنیاں سرداریاں مہنگیاں گڑیاں چ بہن نال نہیں جے ملنیاں جنہوں سرداری چاہے دیئے نا او فاطمہ دے بچیاں کولوں ملیں گی علی دی آل کولوں ملیں گی لہذا کوئی بندہ چپ نہ روے آ پوچھ کربل دی دھرتی تو کنایان کے خیمے لائے نے یہ عام مسافر حیدر دی خاص نشانی ہے جڑا چلیا لین نو پانی ہے اے مان ثانی زہرا دا انہیں بازو یار کٹا پوچھ کر بلدی دھرتی تو کنایان کے خیمے لائے اے عام مسافر سیخاں اتے مکھن پکانا عارف کھڑی میاں محمد مخ سیخاں اتے اے مکھن پکانا اے ڈاڈا اوکھا کمے او بچڑے دے کے اے دین بچانا اے سخی حسین دا کم میں طاقت ہونے زور نہ لایا اے بیٹھے من رضائی دی دنیا اتوں پیاسے ٹر گئے اے دین دنیا دے سائیں